الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دردین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر بنی بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کامل آرا رہنما سبحان اللہ ما اجمل کا ما احسن کا ما اکمل کا کتھے میری علی کتھے تیری سلام گستاخ اکھیں کتھے جاڑیاں اللہ محمد چار یار حاجی خواجہ پتر فرید حق فرید یا فرید ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما کوئی زبان خاموش نہ رہے مل کے پڑھ لو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ محبت نہ سارے پڑھ لو الصلاۃ والسلام وعلی آلہ وأصحابک یا خاتم النبیین لا
سیاں نے دل چڑھیا شام ڈھلیاں نے سیاں رل وطنانو چلیاں نے محمد حضور دا کھلیاں نے پڑھی لا سنا صفت و ثنا ذکر خیر پیش کرنے تو بعد نہایت ہی عزت و تکریم دلائق معزز و محترم حسد واجب الاحترام غلامان عشاقان رسول آئدہ ساڑھا اتھے جمع ہونا رانا سرفراز احمد خان صاحب، بابا جی ریاض احمد خان صاحب، رانا امتیاز احمد خان صاحب، رانا اجاز احمد صاحب، انہاں دے والد گرامی دے سالانہ ختم پاک اور والدہ محترمہ مرحومہ دے ختم چل ماسیسی جمعہ جنہی دعائے اللہ سیدہ فاطمہ سلام اللہ علیہ دے بچیاں دے صدقہ مرحومہ دی قبر تے کروڑا رحمتہ نرزل فرمائے۔ بلا تمہید گفتگو دا آغاز توجہ کرو عزیزان گرامی، دنیا دے اتے جدوں بھی کسی دے نال تعلق قائم کیتا جاندا ہے، دنیا داری دی لحاظ نال جدوں بھی کسی دے نال دوستی لائی جاندی ہے، تعلق قائم کیتا جاندا ہے، او دے پیچھے کوئی نہ کوئی وجہ ہوندی ہے، او دے پیچھے کوئی نہ کوئی غرض ہوندی ہے، کوئی نہ کوئی دنیاوی لالچ ہوندا ہے، کوئی نہ کوئی دنیاوی مقصد ہوندا ہے۔ مثال دے طور تے دنیا تے دنیاوی لحاظ نو مد نظر رکھتے ہیں تعلق اس واسطے سے بڑے بندیاں نال بنایا جاندا کہ اگر ساڈے تے کوئی اوکھا ویلا آوے، مشکل وقت آوے، فلانا بندہ ساڈی مشکل نو حل کر دے وے، اوکھے ویلے ساڈے کم آوے۔ توجہ کرو، لیکن صوفیہ فرماندے نے بعض لوگ تے تعلق اس نسبت نال بناندے نے، اس وجہ نال بناندے نے، بے سے ہوندی ہے کہ فلانے کرسی دے بیٹھے بندے نال تعلق اس واسطے سے بنایا کہ اوکھے ویلے کم آئے گا۔ اور دوسری طرف دیکھو اچھے لوگوں دا نظریہ ہے ہوتا ہے کہ اگر کسی نال دوستی رکھ دینے، تعلق رکھ دینے، اللہ دی رضا دی خاطر رکھ دینے۔ کچھ کہہ دیو نیک لوگ، تواڈے ورگے چنگے لوگ، اللہ دے نیک بندے تعلق تے دوستی اس واسطے رکھ دینے، او دا معیار تے تصور یہ ہوتا ہے کہ اس تعلق دی وجہ ہے کہ رب راضی ہو جائے۔ صوفیہ بھی فرماتے ہیں، صوفی لوگاں دا قول ہے جدوں کسی نال دوستی رکھو، تعلق رکھو، اے دیکھو، اے توجہ کرو، غور و فکر کرو کہ اس دوستی دا تانوں آخرت وچ کی فائدہ ہوئے گا، کی صلہ ملے گا۔ تو عزیزان گرامی، اللہ سونے نے اپنے بندیاں واسطے ایک معیار رکھیا ہے۔ اللہ تعالیٰ نے کچھ قانون کے اصول بیان کیتے۔ اللہ رب کائنات نے کیوں ہر بندے دی سوچ ہے میں دنیا تے کامیاب ہو جاواں، مینوں عزتاں مل جان، میری قبر اچھی ہو جاوے، میرا حشر اچھا ہو جاوے، دنیا تے میرا نام زندہ رہے، میرے جان تو بعد میرا تذکرہ رہے۔ مینوں تہاڈی توجہ دی ضرورت ہے، تائیں بائیں نہیں ویکھنا، میرے غور نہ ویکھنا۔ اللہ نے اپنے بندیاں واسطے ایک معیار، ایک قانون تے اصول بیان کیتا۔ کیوں؟ ہر بندے دی سوچ ہے
مینو دنیا تے عزت ملے. ہر بندے دی خواہش ہے میں کامیاب ہو جاواں, مینو کامرانی عطا ہو جے, میرا نام باقی رہ جے, میرا جہان تے عزت تے سربلندی تے مقام و مرتبہ تے رفعت مینو مل جاوے. یہ ہر بندے دی سوچ دا معیار ہے. لیکن میرے عزیزو اللہ رب کائنات نے سیدھا سیدھا بالکل اصول رکھے ہے. اللہ فرماندا ہے اے لوگو اے میرے بندیو, اگر دنیا تے اے چاہندے ہو تہاڈی دنیا بھی چنگی ہو جاوے, تہاڈی آخرت بھی چنگی ہو جاوے, تانوں دنیا تے بھی عزت مل جاوے, تانوں قبر اندر بھی آقا دا دیدار حاصل ہو جاوے, تہاڈی حشر بھی اچھی ہو جاوے. میرے پاک پروردگار نے ایک اصول بیان کیتا, فرمایا ایک گل ہے میرے نبی دی غلامی اختیار کر لو, رب کعبہ کی قسم ہے دنیا وچ بھی کامیاب ہو جاؤ گے, قبر بھی چنگی ہو جائے گی, حشر بھی چنگا ہو جائے گا. اللہ نے اصول بیان کیتا, اللہ نے قانون بیان کیتا. تو میرے عزیزو ہر بندے دی خواہش میں کامیاب ہو جاواں, مینوں عزتاں مل جان. عزیزان گرامی توجہ, اللہ رب کائنات نے قانون بیان کیتا. کسے بندے دی سوچ ہے, کسے بندے دی سوچ دا معیار ہے, دولت مل جاوے عزت دی علامت, دولت دا مل جانا کامیابی تے کامرانی دی علامت. کسے بندے دی سوچ دا معیار ہے اولاد دی کثرت ہوے کامیاب ہو جاواں گے. کسے بندے دی سوچ دا معیار ہے وڈے خاندان دے نال تعلق ہوے اسی کامیاب ہو جاواں گے. کسے بندے دی سوچ دا معیار ہوے وزیراں تے مشیراں دے نال تعلق بنایا جاوے اسی کامیاب ہو جاواں گے. لیکن اللہ دی عزت دی قسم ہے ایتھے کئی حکمران آئے چلے گئے, کئی وزیر آئے چلے گئے, ایتھے کئی کرسیاں والے آئے چلے گئے, انہاں دیاں قبراں دے نشان باقی نہیں ہے, اج انہاں دا نام لین والا باقی نہیں ہے, اج کوئی انہاں نوں یاد کرنے والا نہیں ہے. عزیزان گرامی میرے پاک نبی دی زبان ہے, رب دا قرآن ہے. عزیزو توجہ کرو, اللہ نے اصول بیان کیتا. توجہ جنہاں میرے نبی دی غلامی اختیار کیتی ہے وہ کروڑاں میل دور رہن والے ہون, وہ ہزاراں میل دور رہن والے ہون. اج دے ساڈے کسے مسلماناں دے بچے نوں پوچھ لو اے بغداد والے بابے دا نام دس, او دی زبان چ نکلے گا عبد القادر جیلانی. اگر نبی دی غلامی تے نوکری کرنے والا ہوئے اسلام آباد تے راول پنڈی دے پہاڑاں دے درمیان ڈیرا لایا ہوئے, کسے بچے نوں پوچھ لو نا کیے او دسے گا پیر میری علی ہے. اگر عزیزان گرامی لاہور شہر دا نا اے جڑے بابے دی وجہ تو مشہور ہے, او بابا کون ہے؟ میرے نبی دا سچا نوکر ہے, میرے نبی دا سچا غلام ہے. کسے بچے نوں پوچھ لو او نا دسے گا علی حجویری نا ہے. اگر پاک پتن دا نا ہے ایک بابے دی وجہ نال. اگر کسے 4 سال دے بچے نوں پوچھ لو اس بابے دا نام دس جڑا نبی دا نوکر ہے, او نام دسے گا بابا فرید ہے. اگر شور کوٹ دے ٹبے ول توجہ کرو, کسے بچے نوں پوچھ لو اس بابے دا نام دس جڑا نبی دا سچا نوکر ہے, او کی آکھے گا سلطان باؤ ہے. اگر اجمیر دا شہر ہوئے ہندوؤں تے سکھاں دا راج ہوئے, ہندوؤں تے سکھاں دی حکومت ہوئے, اج دے کسے بچے نوں پوچھ لو اس بابے دا نام دس جڑا نبی دا سچا نوکر ہے اجمیر اندر, آکھے گا خواجہ اجمیری ہے. عزیزان گرامی اگر کھڑی وال توجہ کرو, کسے بچے نوں پوچھ لے اس بابے دا نام دس جڑا میرے نبی دا سچا نوکر ہے, کی آکھے گا میاں محمد بخش. عزیزان گرامی اے لسٹ لمبی ہو جائے گی, اے وقت بڑا چاہیے. کسے دا نام کی ہے اللہ بخش تو سوئی ہے, کس کوئی عبداللہ شاہ غازی ہے, کوئی پیر شاہ غازی ہے, کوئی خواجہ نظام الدین اولیاء ہے, کوئی میرے علی ہے, کوئی اپنا خواجہ جلی ہے. کون لوگ نے جنہاں میرے رب دے دسی اصول تے عمل کیتا ہے, جنہاں میرے رب دا دتا معیار اپنایا ہے. عزیزان گرامی اللہ دی عزت دی قسم ہے, جویں جویں وقت گزردا جاندا ہے
دیا عزتاں وچ اضافہ ہوندا جاندا ہے۔ اچھی بولو، ضدی بندہ بالکل نہ بولے، جڑا محفل وچ پہلی باری پھسیا ہو بالکل نہ بولے، نبی دا غلام بولے۔ اچھی بولو، اللہ رزق اندر برکت عطا فرمائے، آخر تک آواز آئے، اچھی بولو۔ میرے رب نے معیار دتا ہے، فرمایا دنیا والے کرسی دے نال عزت نہیں ہے، دولت دے نال عزت نہیں ہے، حکمران کئی آئے کئی مر گئے، قبراں مٹ گیا، اے نام و نشان مٹ گئے، اے میرے اللہ دا فرمان ہے، اے میرے اللہ دا قرآن ہے، اے نبی دی زبان ہے، میرے پاک نبی نو رب نے حکم فرمایا، اے محبوبہ اعلان کر دے، اے سونیا اعلان کر دے، توجہ کرو، میرے نبی نے اعلان کیتا ہے، فرمایا کل کل تم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اچھی آنکھوں نا، رب دا قرآن میرے نبی دی زبان، رب دا قرآن میرے نبی دی زبان، فرمایا سونیا ان لوکاں نو کہہ دے، اگر دنیا تے عزت چاہندے ہو، اگر دنیا تے کامیابی چاہندے ہو، اگر قبر وچ نہ زندہ رہے، حشر وچ کامیابی چاہندے ہو، فرمایا محبوبہ اعلان کر دے، تیری غلامی ہے، ایکو تیری غلامی معیار ہے، ایکو تیری غلامی دا تصور ہے، فرمایا سونیا اعلان کر دے، عزیزان گرامی، اے نبی کے راضی اندر توجہ کرو، اے ماں دنیا تو چلی جاوے، اے ماں دی قبر تے پھیرا مار، اماں دی قبر دی زیارت کر، میرا نبی راضی، اے بابا دنیا تو چلا گیا ہے، اے بابے دی قبر تے پھیرا مار، اے میرا نبی راضی، عزیزان گرامی، اے ماں باپ دنیا تو چلے گئے، پھر سن لو انہاں دی قبر دی زیارت کر، اللہ دی عزت دی قسم ہے میرا نبی راضی، اگر ماں باپ زندہ نے انہاں دے اٹھن تو پہلے جُتی سدھی کر، اے میرا نبی راضی، اے 5 وقت نماز کو پڑھ، اے میرا نبی راضی، اے کسے دا دل دا دکھا میرا نبی راضی، اے کسے دی بیٹی ورنہ ویک، اے بری نظر نہ لویک، اے میرا نبی راضی، اگر کسے دی بیٹی وال گندی نظر نہ لویک، اپنی بیٹی یاد کر، اے نظر وچ حیا پیدا کر، اے میرا نبی راضی، اے ماں دی گستاخی نہ کر میرا نبی راضی، اے بابے نو اکھاں نہ کٹ میرا نبی راضی، اللہ دی عزت دی قسم ہے، اے تیرا ماں باپ تیرے راضی، اے تیرا نبی راضی، میں عرض کیتی ہے دولت دا ہونا عزت نہیں، اولاد دا ہونا کثرت اولاد عزت نہیں، اللہ دی قسم ہے اے وڈیاں کرسیاں دا ہونا عزت نہیں، اے وزیر بن جانا عزت نہیں، اور عزت کی ہے عزت وے، اے در قبر وچ تیرا وجود جاوے، اے در قبر اندر تیرا وجود جاوے، او در آمنہ دا لال دی جلوہ کریو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جدوں کوئی سدے نا اس تو چنگی اولاد کی ہو سکتی ہے، اس تو چنگی اولاد کی ہو سکتی ہے جی اج اپنے ماپیاں دا جشن سجا کے بیٹھی ہوئی ہے، اچھی بولو، اس تو چنگی اولاد اور وصف کی ہو سکتا ہے؟ اللہ دی عزت دی قسم یہ نیک اولاد کی دلیل ہے کہ والدین کے جانے کے بعد آج بھی ان کی خوشبو دلوں میں دماغوں میں زندہ ہے، آج بھی ان کی یاد دلوں میں زندہ ہے، اور دی بجائے عزیزان گرامی میں عرض کی تھی حکمران آئے، کرسیاں ٹوٹ گئیاں، قبراں اندر چلے گئے، ہڈیاں گل سڑ گئیاں، کوئی یاد نہیں کردا، ایران ملک ایران قبیلے دنا کیے آل سسان قبیلے، ایک کیڑا قبیلے جنہاں 3150 سال حکمرانی کی تھی، 3150 سال حکمرانی کی
قبیلہ جس قبیلے دے 150 افراد یکے بعد دیگرے تخت نشین ہوئے یہ قبیلہ جنہاں 3150 سال حکمرانی کی تھی اج کسے بندے نو پچھ لو آلے 100 سال دی تاریخ کی ہے کیسر و کسرا دے متعلق پچھ لو کوئی بندہ نہیں دسے گا چند بندیاں تو علاوہ انہاں 3150 سال حکمرانی کی تھی لیکن کسے نو تاریخ یاد نہیں ہے کسے نو انہاں دیاں قبراں دے نشان یاد نہیں کسے نو انہاں دے نام یاد نہیں ہے اللہ دی عزت دی قسم ہوے میرے نبی دا غلام اقبال نے آکھیا اقبال یہ کس کے عشق کا فیض عام ہے رومی فنا ہوا حبشی کو دوام ہے انہاں حکمرانہ دیا قبراں دے نشان مٹ گئے انہاں نو یاد کرنے والا کوئی نہیں کسے 4 سال دے بچے نو ایک کھڑا کر کے پوچھ اے پتر اٹھ دس اے میرے نبی دے محسن دا کی نا ہے اے میرے نبی دے محسن دا کی نا ہے او بچہ بول کے آکھے گا اے قبلہ میرے نبی دے محسن دا نا اے بلال حبشی ہے پچھلے بندے بڑے افسردہ ہو ذرا اونچی کہہ دے ہو اے سالے سواب دی محفل ہے جے دکھی کوئی آیا پریشان ہے اٹھ کے ٹر جاوے کیوں میرے نبی دا ذکر ہے جس مٹھے تے واٹے جے تے دل اندر میلے وہ نبی انہوں قبول ہی نہیں کردا ہے اے کیڑا میں نوائی وقت دیاں خبراں پڑھ کے دسنا پیا وا سونے آقا دیاں گلاں نے خوش ہو کے بہت منہ کھول کے آکھو سبحان اللہ عزیزان گرامی عزیزان گرامی اللہ دی عزت دی قسم میرے نبی دی غلامی اندر عزت دنیا تے قبر اندر حشر اندر اے ذکر کنا لوکاں دا قائم رہندا ہے کئی لوگ کے بھی آخدے نے اے قبلہ دعا نہیں کرنی چاہیے اے جڑا مر گیا چلا گیا او ندیاں قبراں تے نہیں جانا چاہیے میں رب دا قرآن پڑھنا وا عزیزان گرامی خالق کائنات نے ارشاد فرمایا اللہ فرماندا ہے والذین جاءوا من بعدهم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان انہیں قرآن پڑھیا کی پڑھیا کچھ بولو قرآن پڑھیا قاری صاحب دعا نہیں کرنی چاہیے اینا خرچہ کر دیتا چھوٹے جے پتیلے چ لنگر پکا کے اگے گلاس پانی دا دودھ رکھ کے ختم دعا لے لے سن تینوں نہیں پتا تو قرآن پڑھیا نہیں میرے نبی دے سینے تے جڑا قرآن نازل آیا رب دی زبان رب دا فرمان میرے نبی دی زبان تیرے توجہ کر کوئی دیوبندی کوئی شیعہ کوئی چکڑالی کوئی مرزائی کسی نہ کوئی اختلاف نہیں ہے ہر اس بندے دی عزت جڑا نبی دا سچا غلام ہے جڑا رب دے قرآن نو منن والا ہے میرے نبی دے فرمان نو منن والا ہے عزیزان گرامی توجہ کرو مقصد شیعہ دیوبندی دا نہیں ہے مقصد گل سمجھ آ رہا ہے کسی دے دل وچ گل بہ گئی اگر میرے رب دا قرآن سمجھ آ گیا توجہ کرو اللہ فرماندا ہے والذین جاءوا من بعدهم جس بندے دے دل وچ میرے رب دا قرآن آ گیا جس بندے نے میرے رب دے قرآن نو تسلیم کر لیا اللہ دی قسم ہے اس بندے تے رب راضی ہے اللہ فرماندا ہے او لوگ جڑے بعد اندر آئے نے نفرت پیدا کرنا مقصد نہیں ہے محبت پیدا حق بیان کرنا فرمایا او لوگ جڑے بعد وچ آئے نے یقولون ربنا اغفر لنا او آکھدے نے اللہ سونیا ساڈی بخشش فرما دے اے مولا ساڈی بخشش فرما دے اے نہیں فرمایا ربنا اغفر لی او دی بجائے مومنو نہیں ہوندا جڑا اپنے پیٹ تے ہاتھ مارے اے مر گیا مردود نہ پھیرتا نہ درود اے نہیں اے میرے نبی دے غلام دیاں نشانیاں ویکھو عزیزان گرامی جنہ قرآن دیاں ایتاں نو میرے نبی دے فرمان نو سامنے رکھ کے اپنے ماپیاں دی یاد نو زندہ کیتا ہے فرمایا والذین جاءوا من بعدهم او لوگ جڑے بعد وچ آئے
دی بخشش فرما دے او کسے دی ماں ہوئے او کسے دا باپ ہوئے جڑے ایمان دی حالت اے ساڈے تو پہلے چلے گئے نے اے دنیا چھوڑ کے قبر اندر چلے گئے نے اے یا اللہ انہاں دی بخشش فرما دے عزیزان گرامی اے میرے رب دا قرآن ہے اے میرے نبی دے فرمان نے اے گل نو ثابت کیتا ہے اے صحابی رسول حاضر ہوئے اے سونے اے میری ماں دنیا تو چلی گئی ہے آقا میں موقع نہیں پایا اے صدقہ نہیں کر سکیا اے میرے آقا کوئی طریقہ دسو میرے پاک نبی دا دربار لگا ہے صحابی رسول حاضر ہے عرض کیتی سونے اے میری ماں دنیا تو چلی گئی ہے اے کوئی طریقہ دسو ماں دی روح نو سکون مل جاوے اے میرے نبی نے فرمایا ساتھ اے پانی دا کنواں کھدوا دے اے پانی دا کنواں کھدوا دے اے لوکی پانی پیندے رہن گے او ثواب تیری اماں نو قبر وچ پہنچدا رہے گا کہ اور پانی زندیاں پیتا کہ مردیاں پیتا جڑا گنگا ہو نہ بولے پانی زندہ بندیاں پیتا کہ مردیاں پیتا صحابی دوسرا حاضر ہو جائے عرض کیتی سونے بخاری پردہ پہ آوا آقا میری والدہ دنیا تو چلی گئی ہے اے میرے لج پالا کا کوئی طریقہ بیان کرو اپنی ماں دی رونو کیویں سکون پہنچاوا اے میں اپنی ماں واسطے کچھ کرا اے میرے نبی فرمایا اے جو مرضی کر اے ثواب پہنچے گا عرض کیتی یا رسول اللہ اے سونے اے گواہ رہنا توجہ کریا دے اے لوکاں دا اعتراض اے دیکھا پک گیا اے فروٹ آ گیا اعتراض ہو گئے اللہ دی قسم نہیں اے میرے نبی دے فرمان دے مطابق عرض کیتی سونے اے کیڑا کم کرا اے میری اماں نو سکون مل جاوے جمعیت پاپا جی ریاض صاحب انہاں دے برادران اپنے ماپیاں دی اے روح نو سکون پہنچان واسطے انتظام کیتا ہے اے کیویں ہو سکدا ہے جتھے نبی دا ذکر ہوے اوتھے انہاں ماپیاں دی روح نو چین کیوں نہ ملے عزیزان گرامی صحابی ہاتھ جوڑے عرض کیتی سونے اے کیڑا کم کرا اے ماں نو قبر وچ سکون ملے میرے نبی فرمایا اے جڑا بھی صدقہ کرے گا اجر ملے گا توجہ کریا جے اے صحابی عرض کیتی اے سونے میں اپنا باغ جڑا ہے اپنی ماں واسطے اللہ دی راہ وچ وقف کر دیتا ہے اللہ دی راہ اندر وقف کر دیتا ہے اپنا باغ جڑا ہے او وقف کر دیتا ہے فرمایا میرے نبی نے فرمایا اگر باغ وقف کر دیتا ہے اے لوکی لگ دے ٹپ دے اے مسافر اپنا راہگیر اس باغ دے پھل کھاندے رہن گے زندہ لوگ کھان گے اے زندہ لوگ کھان گے فرمایا پھل کھاندے رہن گے اے ثواب تیری امی نو قبر اندر پہنچ ڈالے اچھی بولو ثواب تیری ماں نو قبر اندر پہنچنا رہے گا میری عزیزو رب کعبہ کی قسم ہے یہ ذکر کرنا قاسم نانوتوی بڑا مشہور نام ہے جڑے ساڈے دوجے بھرا نے انہاں دا دادا ہے قاسم نانوتوی اپنی کتاب کی لکھدا ہے شیخ جنید تشریف فرمان نے واز پہ کر دے تقریر پہ کر دے تقریر کر دے نا ایک بچے نے چیخ ماری ایک بچے نے چیخ ماری جدو بچے چیخ ماری تے شیخ جنید آپ فرمانے کے بیٹے کیا تجھے ادب کا نہیں پتا کیا تجھے محفل کے اداب کا نہیں پتا اب بچہ عرض کرتا ہے کہتا ہے شیخ کامل آپ نے جو وظیفہ بتایا تھا نا میں نے وظیفہ پڑھنے کے بعد مراقبہ کیا مراقبہ نے رب نہ آمنا سامنا کرنا اللہ دی بارگاہ چ جھکنا مراقبہ
کیا. جب میں نے مراقبہ کیا میں کیا دیکھتا ہوں, میری ماں تے جہنم دے شعلے اندر سڑتی پئی ہے. پھر ماں جن راتاں جاگیاں, جن پالیا, جن دودھ پلایا, جڑی سردیاں دی رات اندر گلی جگہ تے پتر سکی جگہ تے شیخ جنید نو بچہ کہن لگا جدوں مراقبہ کیتا میں ماں نو جہنم دی اگ اندر سردیاں ویکھیا ہے. عزیزان گرامی, شیخ جنید قاسم ننوتوی لکھدا ہے شیخ جنید نے اپنے دل وچ ارادہ یعنی خیال کیتا ہے اے یا اللہ اے جڑی میں کلام پڑھی ہے اے تیرے نبی دے دربار وچ پیش کرنا وا. اللہ سونے اے سونے نبی دے صدقے اے دی اماں نو ثواب عطا کر. اس بچے دے چہرے تے مسکراہٹ آئی, او بچہ ہسیا تے مسکرایا. اے اللہ دی قسم ہے اے سنیاں دا عقیدہ گھر اندر نہیں بنیا, اے بیٹھکاں اندر نہیں بنیا, اے بازاراں اندر نہیں کھڑے. رب کعبہ دی قسم ہے اج کوئی اتو ناراض ہے, کوئی تھلو ناراض ہے, کوئی سجیو ناراض ہے, کوئی کھبیو ناراض ہے, کوئی صحابہ دا انکار کرنے والا, کوئی بےایمان آل دا انکار کرنے والا, کوئی میرے نبی دے اختیارات دا انکار نہ کرنے والا. اللہ دی عزت دی قسم ہے اے عبد القادر جیلانی دے او غلام نے جڑے آقا تیری نسل دے بھی غلام نے, تیرے در دے بھی غلام نے, تیرے گھر دے بھی غلام. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. علماء حق کہنے سن. بچہ بول کے کیا خدا شیخ جنید نو عرض کیتی بابا میں مسکرایا تاواں, میں ہسیا تاواں. اے جدوں میں دوبارہ مراقبہ کیتا اللہ نے میری والدہ نو جنت عطا فرما دیتی. اے میں اکھاں نال ویکھیا, اے میری امی اے جنت دے باغاں اندر ٹہلدی پئی ہے, اے میری ماں جنت دے باغاں اندر. ایک حدیث تو بات فرمائے قیامت کا دن آئے گا, اے جدوں لوکاں نو قبراں چ اٹھایا جائے گا, اے لوکاں نو قبراں چ اٹھایا جائے گا. ایک بندے نو قبر چ جدوں نبی دا غلام قبر چ اٹھے گا اگے اگے جائے گا, او دے پیچھے نیکیاں دے پہاڑ ہون گے. اے بندہ عرض کرے گا اے سونیا ربا اے کائنات دے وارثا میں تے دنیا تے چنگے عمل نہیں کیتے, میں تے اتنیاں نیکیاں نہیں کیتیاں, اتنیاں نمازاں نہیں پڑھیاں. اے میرے اللہ اے نیکیاں دے پہاڑ کتھوں آ گئے. آواز قدرت آئے گی, توجہ کرو آواز قدرت آئے گی. اے جڑے پیچھے اے بڈھی ماں اللہ دی بارگاہ عرض کرے گی اے میرے مولا, اے میرے مولا اے بتقاضا بشری کئی کمیاں نے, اے کئی کجیاں نے. آواز قدرت ہوئے گی اے اللہ دی اے بندیے اے جڑی پیچھے اولاد چھڑ کے آئی ہے, اولاد بڑی نیک ہے, اے تیرے پڑوسی بڑے چنگے نے, اے تیرے محلے دار بڑے نیک نے. اور جدوں تو دنیا تو چلی گئی ہے, اے جدوں قبر اندر چلی گئی ہے, اور گلی وچ محلہ خاندان اے گلی نمبر 2 دے اندر جا کے اے تیرے واسطے ماں اے دعاواں کرتے رہے. اللہ نے انہاں دیاں اے دعاواں دے صدقے تینوں سیدہ فاطمہ دا گوانڈی بنایا. اللہ نے تینوں اعلیٰ رتبہ عطا فرما دیتا. تو میری عزیزو یہ میرے نبی کا حکم ہے, میرے نبی کا فرمان ہے, کوئی ناجائز کام نہیں. خبردار کوئی دلیل سے بات کرے تو کرے. مسلم کی حدیث ہے میرے آقا فرماتے ہیں
وَإِذَا صَلَّيْتُمْ عَلَى الْمَيِّتِ فَأَخْلِصُوا لَهُ الدُّعَاء۔ آقا فرماتے ہیں جب میت پہ نماز جنازہ جمع مذکر حاضر صلیتم، جب تم میت پہ نماز جنازہ پڑھ چکے اس کے لیے خلوص سے دل سے دعا کیا کرو۔ تو میت کو قبر کے اندر سب سے زیادہ جس چیز کا انتظار رہتا ہے، امام قرطبی فرماتے ہیں میت کو قبر کے اندر سب سے زیادہ جس چیز کا انتظار رہتا ہے وہ اپنے پچھلوں کی دعاؤں کا رہتا ہے۔ آج اس ماں دی روح خوش ہو گئی، آج اس باپ دی روح خوش ہوگی۔ عزیزان گرامی ایک بات ماں دی ایک گل کر کے اجازت، اگر ماں دی قدر پوچھنی ہے عزیزو جنہ دیا ماما ٹر گیا قبرہ اندر چلیا گیا، زندگی دا سکون مک گیا، سر تو چھاواں ٹل گیا، دھوپ پہ زندگی بسر ہو رہی ہے، او دی بجائے ماں دا پھٹیا پرانا دوپٹہ جڑائے وہ ایویں ہی ہے کہ میں اپنا سر تے رحمتاں دا نزول ہو گئی ہے۔ اگر ماں دی قدر پوچھنی ہے میرے پاک نبی کو لے پوچھے توجہ کرے آرے بلی سادہ قبیلہ نہ کیے میرے نبی دی تو پلانے والی ماں حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ، حلیمہ سعدیہ فرما دیا نے بنو سعد قبیلے دی میں گلی اندر جا رہی ہوں، دو بیبیاں گلا پیا کر دیا نے، دو عورتیں کھلو کے ایک آخری پہیے نی اڑیے مدینے کے سونا محمد آئے، جنہیں نہ سونا لگتا ہے وہ منہ کھول کے بولے، کچھ بولو میرا سونا ہے سنان والی ساریاں برکتاں نے۔ راتی جب بستر تے لیٹتے ہو نا توجہ بستر پہ لیٹتے ہو آسمان کی طرف نگاہ کر کے دیکھنا، غور کرنا یہ آسمان بغیر ستونوں کے کیسے کھڑا ہوا ہے، کبھی غور کرنا۔ ساری عمر لینڈر پوندیاں لنگ جاتی، ایک بنایا ہٹے گیا دوجا پھر بنایا ہٹے گیا، اسی ایسے سیاپے سے لنگ جانے ہیں، اسی انہیں زندگی دا سوال ہی۔ لیکن میں عرض کیتی کوٹھیاں بلڈ دا منزلہ عزتی دلیل نہیں، اللہ دی قسم نبی دی غلامی عزتی دلیل پکی مورے توجہ کرو عزیزان من عزیزان گرامی، کیڑے لوگ نے جنہاں میرے نبی دے نام دی خاطر ساری زندگی گزاری۔ کلندر لاہوری اقبال دی روح طرفی اقبال آخدا ہے کہ تو راتی بستر تے لیٹو آسمان والموں کر کے غور کریو جے آسمان کے میں کھلوتا ہے، اگر دنیا تو سہارا ہے ایسے نام دا سہارا ہے، قبر اندر گل بڑھے گی ایسے نام دی وجہ نال بڑھے گی، اگر حشر اندر عزت لبے گی ایسے نام دی وجہ نال لبے گی، کوئی اور سہارا نہیں، اگر صرف اللہ نو من لو ایک اوی لوگ نے جریانے اللہ نو من لو بس اللہ نو من لو، اللہ دی عزت کی قسم ہے اللہ بھی اونی دیر نہیں منے گا جنی دیر پہلا نبی نہ منے گا، اللہ بھی نہیں اونی دیر منے گا۔ لیکن سانو ملیا نے دسیا اللہ ایک پنڈ والے دسیا نہیں، مدینے والے دسیا ہے، اچھی بولو مدینے والے دسیا اللہ کے۔ عزیزان گرامی مدینے والے اقبال آخرائے فکر دینے لگا، چار پائی پہ لیٹو آسمان کی طرف منہ کرنا کہ سوچنا بغیر ستونوں کے کیسے کھڑا ہوا ہے۔ اقبال کی روح تڑپی، اقبال کہتا ہے خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، نبض ہستی تپش آمادہ اسی نام سے ہے۔ اقبال اندر